رانجھے دیاں بھابھیاں دا ہیر نوں خط۔ رانجھے جٹ دیاں بھابھیاں تنگ ہو کے خط ہیر سیال نوں لکھیا ای۔ ساتھوں چھیل ودھیک 100 ونڈ لئے، لوک یاریاں کیویں پرکھیا ای۔ دیور چند ساڈا ساتھوں رس آیا، بول بول کے گھروں ترکھیا ای۔ ساڈا لال موڑو، سانوں خیر پاؤ، جانو بھکھیاں نوں پائی بکھیا ای۔ کڑیے سانبھ نائیں مال رانجھیاں دا، کر سار دا دیدڑا تکھیا ای۔ وارث شاہ لے چٹھیاں دوڑیا ای، کم قاصداں دا میاں سکھیا ای۔ غیرت کھا کے رانجھے دیاں بھابھیاں نے خط ہیر دی طرف ترایا ای۔ ساڈا اصل اصیل اشراف دیور، لاون یاریاں تساں سکھایا ای۔ ساتھوں نہیں ودھیک توں چھیل کڑیے، جانے رب کی سبق پڑھایا ای۔ گھروں رس کے تے تیرے پاس آیا، اگوں اڈے تے تد چڑھایا ای۔ کوئی ڈھونڈ وڈیرڑا کم جوگا، اجے کم تے ایہہ نہ لایا ای۔ جٹ کیتیاں لال نہ ہتھ آوے، ملے سوئی جو دھروں لکھایا ای۔ نیک نیتی نال جے موڑ گھلو، جانو عاجزاں نوں خیر پایا ای۔ وارث شاہ دے نال نہ جھگڑ کڑیے، برا سوئی جس جگر نوں تایا ای۔ ہیر نوں خط ملنا۔ جدوں خط دتا لیا قاصدے نے، نڈھی ہیر نے ترت پڑھایا ای۔ سارے معاملے اتے وجھاپ قصے، جو جو لکھیا واچ سنایا ای۔ اٹھے پہر روون سبھے ویر ایہدے، ایہہ وی ہیر نوں حرف بتایا ای۔ دیور اساں دا اساں نوں موڑ گھلو، ایہا بھابھیاں لفظ لکھایا ای۔ ہیر بیٹھ کے رانجھے یار اگے، سارا معاملہ پھول پھلایا ای۔ وارث شاہ سنی رانجھے گل ساری، کہیا بھابھیاں جھگڑ نہ لایا ای۔ کلام رانجھا۔ بھائیاں بھابھیاں چا جواب دتا، مینوں وطن تھی چا تراہیا نے۔ زمیں کھوہ کے باپ دا لیا ورثہ، مینوں اپنے گلوں چا لاہیا نے۔ مینوں ماریاں بولیاں بھابھیاں نے، کوئی سچ دا قول نہ بھاہیا نے۔ گجھے دے مہنے میرا ساڑ اندر، اتے کالجا چا تپایا نے۔ مینوں دے جواب چا کڈھیا نے، ہل جوڑ کے آڑا واہیا نے۔ رل رن خصماں مینوں ٹھٹھ کیتا، میرا عرش دا کنگرا ڈھاہیا نے۔ نت بولیاں ماردیاں جا سیالیں، مینوں کڈھ آرام چا پاہیا نے۔ اسی ہیر سیال دے چاک لگے، ہن حسد تھی جگر جلاہیا نے۔ ہن چٹھیاں لکھ کے گھلیاں نے، جدوں کھیتری دا راکھا چاہیا نے۔ وارث شاہ سمجھا جٹیٹیاں نوں، ساڈے نال کی متھڑا ڈاہیا نے۔ جواب ہیر۔ ہیر پچھ کے ماہیڑے اپنے نوں، ایہہ لکھا جواب چا ٹوریا جے۔ تساں لکھیا تے اساں واچیا ای، سانوں واچدیاں ای لگا جھوریا جے۔ اساں تے دونوں چا ماہیوال کیتا، تساں لائی کی گھور مسوریا جے۔ کدی پان نہ ول تے پھیر پہنچے، شیشہ جڑے نہ گیا ٹھگوریا جے۔ گنگا ہڈیاں گئیاں نہ مڑدیاں نیں، مڑے وقت نہ گیا وسوریا جے۔ ہتھوں چھٹڑے واری نہیں مڑدے، وارث مڑے نہیں نال زوریا جے۔